الحمد لله الحمد لله العلي الكبير سبحان الله. الحمد لمن قدر خيره وخفال والشكر لمن صور حسنه وجمال فرد صمد عن صفة الخلق بري أزلي سرمدي خلق الخلق كمال سبحان الله. ثم نشهد شهادة بأحدية شهادة بألوهية شهادة بربوبية شهادة بكمال أزلية أبدية سرمدية بلا فارق وهارق ونازم ومائد لا يزال ثم نشهد شهادة الملائكة وأولي العلم وصاحب العلم والحكم والنظم والنظم والعزم والجذر واللفظ والمعنى والفكر والمعنى والجسم والأعلى ثم نشهد أن شهادة كاملة شهادة بأحدية شهادة بكمال أزلية أبدية سرمدية بلا فارق وهارق ونازم ومائد لا يزال ثم نشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ولا نظير له ولا وزير له ولا مشير له ولا معين له ولا مناظم له ولا مناظر له ولا مداني له ولا مجاور له ولا مقابل له ولا منظم له ولا مجرم له ولا جرم جرام مجروم مجروم لا ولا نظيم نظم ناظم مناظم لا ولا جسيم جسم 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 لا ولا قسيم قسم جسم قسم لا ولا نذر بذر هذر بدل ولد جدل نسد لا ثم نشهد أن لا إله إلا الله ونشهد أن سيدنا ومؤيدنا مخدومنا منظومنا معصومنا مقسومنا جبيرنا وأجبرنا كبيرنا وأكبرنا منيرنا وأنورنا ولينا وأولانا تقينا وأتقانا زكينا وأركانا ولينا وأولانا وأعلانا أجلانا أبهانا أتقانا أذكانا سعيد إلى سدرة المنتهى في ليلة المعراج كشف الدجى وكشف الدجى وكشف الدجى ثم نزل وبذل وهبط إلى سائر الورى ثم
نشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا وقال تعالى إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا وقال النبي صلى الله تعالى عليه وسلم إن الله اختارني واختار لي أصحابي وقال النبي صلى الله تعالى عليه وسلم إذا رأيتم الذين يسبون أصحابي فقولوا لعنة الله على شركم وقال النبي صلى الله تعالى عليه وسلم إذا ظهرت الفتن أو البدع وسبت أصحابي فليظهر العالم علمه ومن لم يفعل فعليه لعنة الله والملائكة والناس أجمعين وقال النبي صلى الله تعالى عليه وسلم يا أبا بكر أنت صاحبي في الغار وأنت صاحبي على الحوض وقال النبي صلى الله تعالى عليه وسلم أرحم أمتي بأمتي أبو بكر وقال النبي صلى الله تعالى عليه وسلم لو كان بعدي نبي لكان عمر وقال النبي صلى الله تعالى عليه وسلم لكل نبي في الجنة لكل نبي رفيق ورفيقي في الجنة عثمان وقال النبي صلى الله تعالى عليه وسلم يا علي أنت مني بمنزلة هارون من موسى إلا أنه لا نبي بعدي وقال النبي صلى الله تعالى عليه وسلم اللهم اجعل معاوية هاديا مهديا وقال النبي صلى الله تعالى عليه وسلم إنه من يعش منكم بعدي فسيرى اختلافا كثيرا فعليكم بسنتي وسنة الخلفاء الراشدين المهديين تمسكوا بها وعزوا عليها بالنواجذ وإياكم ومحدثات الأمور فإن كل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين خدا کی راہ میں کیا کیا دکھ اٹھائے ہیں صحابہ نے خدا کی راہ میں کیا کیا دکھ اٹھائے ہیں صحابہ نے محبت میں نبی کی سر کٹائے ہیں صحابہ نے سینے خون بہتا ہے سینے پر ہے پتھر مگر توحید کے نعرے لگائے ہیں صحابہ نے عظمت قرآن کے مینارے ہیں صحابہ عظمت قرآن کے مینارے ہیں صحابہ گر چاند ہے محمد تو ستارے ہیں صحابہ ہم فخر سے کہتے ہیں کہ ہمارے ہیں صحابہ اللہ ہمیں
جان سے بھی پیارے ہیں صحابہ. انتہائی قابل عزت قابل احترام علماء کرام او دلری او دلزدین راغلی مشرانو کشرانو زوانانو السلام علیکم. اگرچہ زما تھکاوٹ او سترتیا دومره ده چې ډېره ګرانه ده راته دا بیان کول، ځکه چې بیان کول دا د زړه او د سینې زور غواړي. خو بہرحال هغه وایي نوکر کیا اور نخرا کیا، زمونږ کار دغه دی کوو. نو چې زه د دومره ستړتیا نه باوجود په جوش او خروش سره لګیا یم، نو تاسو به هم انشاءالله ویښ کېنئ که نه؟ انشاءالله. او په جذبې سره به کېنئ انشاءالله. او زما په دې خبرو پوهېږئ انشاءالله. چې کوم کسان پوهېږئ لاس اوچت کړئ، ټول پوهېږئ که نه؟ بس دقسې انشاءالله څو خبرې به کومه، په ډېر غور سره به ستاسو نه مطالبه کوم کہ تاسو ذہن اور دماغ بحاضر سب. امام الانبیاء محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ کے سور کری دی، کہ سور لور کری دی در طول کائنات نور لور کری دی، کہ سور لور کری دی دا ہر جانے ورلہ غور ورکڑی دی او خیر. کہ صورت گورے نو صورت ورلہ دا سے ورکڑی دے چی آغا سے صورت نشتہ دے، او کہ سیرت گورے نو سیرت ہم دا سے ورکڑی دے چی آغا شانتی دا چاہ سیرت نشتہ دے، او کتاب چی ورلہ ورکڑی دے نو دا سے کتاب نشتہ دے، او دا ملگرو دا صحابہ چی کم جماعت ورلہ ورکڑے دے نو دا سے جماعت نشتہ دے. ہر سے ورلہ بے مثال ورکڑی دے، بے عیب ورلہ ورکڑی دے. حضرت جابر رضی اللہ تعالی عنہ ناس سے یو یہودی رنگا ہوئی چھے اے جابر ستاسو پا دی نبی کی منگا عیب او نقص دی ہو لٹاو، و منگ تسا عیب اخکارا نشو. تو ورسر پا سفر کی پا حضر کی دشپی دروز یہ تاسو پا کیسا عیب اخکاری کی تیرا تو خیا. جابر رضی اللہ تعالی عنہ ہوئی چی آو نور عیبون نشتے خود یو عیب فکیمات اخکاری. یہودی دیر خوشحالہ شو چی یو عیب بردے اخری او سلب و سرزان نٹل کچھ اخیرہ ویویا ویدہ سے نگا ورشا غطول یہودیان دیرا والا نو بیا بولتا ہے. اگر تلے پا منڈے ٹول راوزے اللہ تو محمد عربی غلام دے و خادم دے لوگی چی ماتا پکی یو عیب معلوم دے پا منڈے ٹول رالا. حضرت جابر چوکا تا چٹول راجہ مشرنی اگر اچھت سے تو خطور ہوئی وی لائب فیہ سوا اللہ شبیہ لہو، لائب فیہ سوا اللہ شبیہ لہو فی الحسن والخلق والالطاف والشیم. اے یہودیانو زمان پر نبی کے ایس عیب نشت دے، آنکھ تاسوے ندا عیب دے چی داغ پشانتے نہ پا جہان کشتے نہ دا اللہ پا دکان کشتے. عیب فی سوا اللہ شبیہ لہو فی الحسن والخلق والالطاف والشیم. ہر لحاظ سرے بے مثالہ، ہر لحاظ سرے واللہ غرشے ورکڑے بے زمان عنوان چلندے اگر صحابہ کرام. اللہم زد فزد. او زکا یوم ملگری راتا اس میں سے جراولے گو کہ اسلامی کال 99 شروع کی گی.
لگا سے دو کرنا محرم الحرام شروع کی اور اسلامی کال آخری میں اشتا ذوالحجہ عجیبہ کمال دے در ذوالحجہ جب اسلامی کال آخری میں اشتا دین ولسم تاریخ لا دے امام الانبیاء زنگے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ شہید شوئے دے اور اسلامی کال ابتدا چدا محرم الحرام ندا نو دا محرم الحرام پا یکم تاریخ باندے خلیفہ ثانی لا ثانی خلیفہ ثانی لا ثانی فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ پا مدینہ الرسول کے پا مسجد الرسول کے پا مصلی رسول باندے شہادت ورطا نصیب شویرے دو اسلامی کال ابتداؤں پا قربانے نکی جو انتہائیوں پا قربانے باندے دا آگا کسان دی صحابہ کرام جدو پہ امام الانبیاء باندے جان مال اولاد جیداد جاگیر رشتے ناتے وطن چمن امن ہر سے پھر قربان کری دی ذکر اللہ پپل کتاب کے دا صحابہ کرام شان بے عمل کرنا ہوئے عجیب امداد باندے خطاب گئی اللہ وی اے پیغمبران دا صحابہ دا پارا قانون بدل کرے دے قانون میں دا سے بدل کرے دے اذا جاک الذین یؤمنون بآیاتنا فقل سلام علیکم اے پیغمبر قانون خدا دے جد بہر نسوک راضی مسلام با اگر کہیں خستا جماعت سا یاران دم رو چتی اے پیغمبرہ دا بلال حبشی درات لو نمک کے دا سہیب رومی درات لو نمک کے دا سلمان فارسی درات لو نمک کے دا بوہر رب شانت درویش درات لو نمک کے اے پیغمبرہ کہ دو دا بہر نراشی تب مخ کے زمان طرف نہ سلام ہویا سبحان اللہ تو بلا سلام نہیں ویلے جت پہ سلام ہویا اللہ اکبر صحابہ آغا خلق دی جو قرآن مقدس ہوئی جو اصبر نفسکا مع الذین یدعون ربهم بالغدات والعشی اے پیغمبرہ پریگ دا ابو جال ابو لہب دا مالداران پریدا سرمائے ورسر دیر دا دولت ورسر دیر دے خودم بینی نہ خالی دے اے پیغمبرہ تدا آگا کسانو سرزانیوں دے کا کہ پتا باندے ہر سے قربان کری دے دے کائنات ہر رشتہ پریخی دا دے کائنات طول ملی پریخی دی یوستا دا مخبہ خاطر جت پہ نظر کرم ہوکین دے کائنات ہر غم ورطا سان شی مثال واورے امام الانبیاء پہ جنگ احد سے پیغام را گئے چھ نبی علیہ السلام شہید شوے دے زنانہ چھ مدینہ کے پیغام واورے چھ اللہ نبی شہید شوے دے بس یہ ومنڈ دا ناری نہ راوتی دی دا کوروننا زنانہ راوتی دی دا کوروننا حالانکہ خبر دروغو صحابہ واپس را روان دی دا جنہ یو زنانہ چھ آگا بیوار پا منڈلی آلا دا سے ساس آلا یور تو یہ زنانہ چرت روانے اگوی ما فعل برسول اللہ ما فعل برسول اللہ اے خلق دارا تو وے
جد نبی علیہ السلام سال دے زمانہ امام الانبیاء سال دے اگوائیم کیا ریتون کے ورطوئے اے زنانا تو دا پیغمبر تپوس کے خاون دے شہید چھوئے دے وہی پریگ دا دارا توئے چھ زمان پیغمبر پسال چھ دے وہ مخترہ و مخت روانہ دا پیو منڈا مخلو لقا پلالا اے زنانا سلور زامن دی شہیدان شہیدی وہی پریگ دا دامو تپوس نکو ما دارا توئے چھ امام الانبیاء سال دے سوبر توئے نور دی شہید چھوئے دے پلار دی شہید چھوئے دے وہی ایس پروانشت دے خدارا توئے چھ پیغمبر سال دے جو صحابی ورطوئے چنانا پیغمبر بالکل بخیریت ہوئینا چھ سو پوری ملی دلے نہیں جب منٹر آلا امام الانبیاء ڈڑو وحی دناستے سنجا چلی پیوار منڈکڑا او پیغمبر جندے روح بلی دن سوئے وی کل مصیبت بعدکا جلالون کل مصیبت بعدکا جلالون اے دلہ حبیبہ جتنا جندے روحی ندہ کائنات ہر غم برداشت ولراتا آسان بھی جو جان مانگو تو جان دے گے جو جان مانگو تو جان دے گے جو مال مانگو تو مال دے گے مگر یہ ہم سے نہ ہو سکے گا محمد کا جاہو جلال دیں گے اللہ اکبر داسمی نہ کہیں گر وقت نے ہم سے وہی ناموس رسالت کی خاطر ہم جان چھاور کر دیں گے ناموس رسالت کی خاطر ہم جان چھاور کر دیں گے گر وقت نے ہم سے خون مانگا ہم وقت کا دامن بھر دیں گے اللہ اکبر اللہ وَصْبِرْ نَفْسَكَ مَعَ الَّذِينَ يَدْعُونَ رَبَّهُمْ بِالْغَدَاةِ وَالْعَشِيِّ حبیبہ ددی خلق نچر آنکھ والے خوانشی ولی سارشی او مخامشی زیدہ دوما پیو مصیبت کے پبل مصیبت کے دیو امتحان میں چتوما بل امتحان کے ورنہ نباسما لیکن حبیب استاپ دے جماع کے دا کمال لے کہ سارا مخامی ددو پجب باندے چھ بل نہیں ہو پکاری بچائی تو چاہتا آواز اور کئی یدعون ربهم بالغداة والعشی سارو مخامات جروے پیغمبرہ دلتا خوئی وصبر نفسکا تا پخپل ددو سرشا پبلائت کی ورطوئی چے حبیبا لا تعدو عیناکا عنہم وَوْرَضْوَانَا لَا تَعْدُ عَيْنَاكَ عَنْهُمْ اے پیغمبرہ تخلصتر کی ددونا خود خماروا قسم دے حیران شما چیدت سومر خوف خدا سومر خوف تی اللہ وی لا تعْدُ عَيْنَاكَ عَنْهُمْ حبیبہ تسترگی وانڑایا خوا دیکھوا دو خراکلی ہم سادی سرگ پخاطر دیکھنا نصحابہ کرام وکلورت اللہ سوئی وَإِ كَتَبَ رَبُّكُمْ عَلَى نَفْسِهِ الرَّحْمَةِ كَتَبَ رَبُّكُمْ عَلَى نَفْسِهِ الرَّحْمَةِ پما باندے و پتا باندے جلہ رحمت کو کینو دائے عدل دے دائے فضل دے او چھ نہیں کینو دا عدل دے چھ کینو سدے او چھ نہیں کئی ظلم نہ دے خواه لیکن مجبور نہ دے باغیس شے واجب نہ دے دا ٹولی دنیا دا پارا خود نبی بارکی دا صحابہ بارکی ہوئی کتب ربکم علی نفسه الرحمہ بتاس الرحمت نور والما اللہ پزان باندے لازم کری دی اللہ اکبر کبیرہ صحابہ وہ صحابہ تھے صحابہ وہ صحابہ تھے جن کی ہر روز عید ہوتی تھی
دن کو محنت و مشقت رات کو مصطفیٰ کی دید ہوتی تھی اللہ اکبر اللہ ویدہ آغا خلق دی اور بھبل دی آیت غور کو اللہ وی رضی اللہ عنہم ورضو عنہم رضی اللہ عنہم ورضو عنہم مانا دادا اللہ دا دون رضا شو او دود اللہ رضا شو دی آیت چرے قور ندے کڑے تاسو اللہ دا صاحب و شان تمرا بیان کڑے دے دی آیت آواز دان جیویں چی رضا شو اللہ وی تمرا اچت خلق دی چی دو زمانہ رسو رضا شیدی اول تیز رضا شریما رضی اللہ عنہم ورضو عنہ دو رسو رضا شیدی اول علماء اخپل رضا ورکڑے دا سومر تاریخ کے داود زڑتر جمانی قرآن کڑے دا غزوہ احد کے داغون غلطی شویوا نن دیر خلق دی اگر صحابہ پا غلطوں باندے گوتی لگئی کہ دا جرم کڑے ہو دا جرم کڑے ہو دا غلطی تشیوا حضرت عثمان ندا شیوا پلانکی ندا شیوا پر کتابوں نے گلی گلی دی اور دا صحابہ کو مابین کی جنگ شیو اگا غلط ہو اگا صحیح ہو اگا غلط ہو اگا صحیح ہو لگا شرم دل ندر دی دا صحابہ کو مابین کی جج تجوڑے گی یہ مور مسور کی دال شکل تنے ہو یہ صحابہ کو مابین کی جج فیصلہ کون کے تجوڑے گی تو فیصلے دا پارا شرط دا دے چی یا دا وہ برابر شا یا اچت شا یا سشا یا اچت شا نو قسم دے اچتی دا خپریگ دا چی صحابہ و دختو آگا خور تنشتر سے ذکر بھئیو عالم لکی کہ سل کالا سمرا سل کالا یا ولی اللہ دلہ ولی سل کالا دسترگ رب مرد اللہ نا فرمانی نہیں کڑی دسترگ یو جپک برابر ہے غفلت کے وقت نہیں تیر کڑے اللہ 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 بس اندہ کہیں سلگالا رسو چی دی ولی تک مقام ملاوی گی اگیو صحابی تا دا پیغمبر پر مفتی اول نظر واچی نورت ملاوشی چر طرح سے اگوتا اگوتا سکر سے دے نشی ماوید صحابہ پما بین کی فیصلی مکوت نشی کولے زمانم دا صحابہ نا غلطی شویدہ خو زمان جرم ندے کڑے زمان گناہ ندے کڑے جرم دا اللہ و دا غد رسول کڑے دے او اللہ و رسول دوارو معاف کڑی دی چھے دا چاہ جرم کڑے دے وہ نو ذلیلت تو وہ سب پوری لانا معاف کائیں ستائی سے کڑی دی چھے تے نا معاف کائیں ہر سکوئے رنو دا صحابہ پا معاملہ کی چرتوں دا مصلحت شکار نشائیں دا صحابہ پا مابین کی وکیلان اور ججان مجوڑے گئے ہاں بلکہ دا صحابہ صفایان بیان ہوئے سب بیان ہوئے سکتے دا صحابہ صفائی اللہ بیان ہے چکل اللہ ہوئی اذا قیل لهم آمنوا کما آمن الناس خلق توے آغا سی ایمان راوڑے سنگت صحابہ راوڑے دے نو منافقین سوئے انمنو کما آمن الصفحہ آیا منگا آغا سی ایمان راوڑے سنگت نے بے وقوف راوڑے دے نو صحابہ تا منافقین بے وقوف ہوئے نو اللہ واللہ صفائی پیش گئی سوئے وی علا انہم ہم الصفحہ واورے زمان دا نبی صحابہ کا جسو بے وقوف ہوئی اگر مخبل بے وقوف دے
اگر سدے آو کہ وہ صحابہ تا بے وقوف ہوئی دا بے وقوف دے کہ صحابہ تا ظالم ہوئی پکپل ظالم دے کہ صحابہ تا فاسق ہوئی پکپل فاسق دے کہ صحابہ تا کافر ہوئی پکپل کافر دے مرضی سناسو کو صحابہ کرام آغا جماعت تے کہ اللہ دلوی صفائی بیان کے ماوی ترجمانی دلی مثال کہ وہ غلطی تیوش ہو اللہ وی عف اللہ عنہم لفظ تغورو گئی عف اللہ عنہم اللہ وی اللہ معاف کرل سب عفا عنہم آگئی معاف کرل سلف استعمال کو تاس جسو پا گرامر کوئی گر نو سیغہ دا ماضی ذکر کرنے دا غائب عنہم سب عنہم آگئی معاف کرل معافی اعلان پا قرآن کی راگے صحابہ پزڑے کی بیائیو کھٹکرالا چنانا والخبچ دمن سر اللہ خطاب کو نمانتب خطاب کو الیوم اکملتو لکم دیناکم اور نکوئے الیوم اکملتو لکم دیناکم او دلتوئی چعفا عنہم معلوم شفافی کرو خسن سخیر اللہ پاتے دے چم خیران آڑاولے دے اللہ فوراں دے حمایت راولے گو وَلَقَدْ عَفَا عَنْكُمْ سبحان اللہ ہائے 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 چتا سو بدیلا خپینو ببل کے سوئے عفا عنکم ولی پریشان کیے گئے ما تاسو معاف کریے تاسو اللہ معاف کری دی خدا دنیا اسم دگیرو پلی تو ڈکل چھے اولا نبی معاف کری غلط صحابوں کو بارکی ہوتی ہوئی اللہ اکبر او پس صحابہ کے دا صحابہ جرنیل دے فاروق اعظم فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ ایمان را اڑلو واقع ہے دادا ویدکورنا نبی علیہ السلام پس روانے کیا پسے نبی علیہ السلام پس روانے نبی علیہ السلام مخیلے پیچھے لگے تنگ کم پٹے مٹے بے علماء نبی علیہ السلام مخیلے زور پس نبی علیہ السلام لاڑ اور حرم کا داخل شو وی زور پسے ودرے دا بید اللہ نبی پمان زودرے او قرآت شروع کو قرآن شروع کو قرآن تلک اللہ یہ قرآن وہی دا سورت حدید آئی سورت حقہ دا سورت حقہ تلاوت پیغمبر علیہ السلام شروع کڑے دے حضرت عمر وی زوالارے چو وقور کا ککنچی وہی سا نبی علیہ السلام تلاوت کئی او پتمرا فصاحت اور بلاغت اور تاثیر سرا ما چیغ کلام وامرے ماوی قسم دے عرب سیوئی جدا پیغمبر کو جادوگر دے ماوی چدا کو جادوگر دے جادوگر دے یہ فوراں قرآن آیت راوے انہو لقول رسول کریم داد رسول کریم قول دے ماوی چدا خو شاعری دا صدا شاعری دا
اذن نبی بجبر آئے وما ہوا بقول شاعر دا شاعر قول ندے یو دا مویری دم چیز سڑی دے زماب دا زلپ خبر پوشو معلوم شو چرتا کاہن دے یو دم ندا آئے پخلے را گئے ولا بقول کاہن قلیلا ما تذکرون بے پیغمبر دا صورت نو ختم کرے فوقع الاسلام فی قلبی کل موقن اسلام زمان دزر زیلو تداخل شوئے سبحان اللہ دا واقعہ حضرت عمر پخپل بیان کرے دا اور مسند احمد نقل کرے دا بعض کتابوں کی جگہ مواقع راضی خور کرا دا روایت منکر دے امام زہبی پدے باندے سخت جرح کرے دا اور زکا دا غیر وجہ در تک ہے زکا پی جرح کرے دا مسند احمد دا روایت صحیح دے سندن بالکل صحیح ہے اور دا چکم روایت تے کہ خور کر لار التنے قرآن واورے آو خور وحلا دا یو ذلیلت ارشید پدی دنیا اگر حضرت عمر پر توہین کی دا جولہ لکلا چی عمر دا پیغمبر دا خلین قرآن آورے دا لیسا سر پہ نوشی و دا یو جنی دا خلین قرآن واورے دا سر پہ وشو چی دا جنہی دا خور نے قرآن واوری دو پیسر وشو ایمان راور او دا پیغمبر نے قرآن واوری دا سر پہ نکی نو کلا چی منگا دا دیزیلی اولٹو لے نو دا واقعہ غلط ہوا اور صحیح واقعہ دا ہوا او پدے میں درتا حوالہ پیش کر تفصیلات گو رہی میزان الاعتدال لسان المیزان تحصیل و تحصیل عزیزان فاروق اعظم رضی اللہ تعالی عنہ آگا صحابی دے کہ نبی علیہ السلام ورطوئی چھے عمرہ ان اللہ جعل الحق علی لسان عمرہ ان اللہ جعل الحق علی لسان عمر وقلبی اللہ دا حضرت عمر پجبہ و پجربان میں حق جاری کرے دے حق جاری کرے دے او کل کل بورتوی چھے تو دیر خبری مکوا تو چیس خبر رائے پیش کئی پا فرش اللہ ستاد خبری نا قرآن جوڑ کی نازل حضرت عمر پخپل ہوئی کہ سلیرش مقامات یا 28 مقامات دا سنی کہ ماں پا فرش من رائے ورکڑے دا او اللہ دا مادر رائے نا قرآن جوڑ کلے دے او دا عرش میں نازل کلے دا یو رائے دادا طواف مکمل شو دا کعبے نبی علیہ السلام راگے منتوی کی داز چلے دا مقام ابراہیم دے گٹا کرتا ہوا تو مطاف کی دا مقام ابراہیم دے نماوی افلا نتخذوه مسجدہ اے اللہ نبی آیا یو دو رکاتا وہ نبودلتا دو رکاتا وہ نبودلتا نبی علیہ السلام چے عمرہ زڑخو زماہوں وئی او حکم ندے راگلے حضرت عمر وئی زماہ خواہش تے چے دو رکاتا ہو کو بس لا مسجد نبی تلی چے قرآن آگئے وَاتَّخِذُوا مِن مَقَامِ إِبْرَاهِيمَ مُصَلَّى دا مقام ابراہیم ند مانززے جوڑ گئے نو سکلوں طواف مکمل کر ملتبس گئے دو رکعت نفل بکر یو مقام ندے 28 مقامات داسدی کہ فاروق اعظم پس مکر آئے ورکے او اللہ دا قدر آئے نا قرآن جوڑے یو نازلئیے اللہ اکبر کبیرہ منافق مرشو عبداللہ بن ابی زویر را گئے نبی علیہ السلام توی چی پلار میں مرد جنازے ہو گئے او داو غٹ رزیلو غٹ اسلام لفظ جکم نقصان ورکر دے کرتے توبہ او پخلے کی دیر خوب دیر بس نوکر خادم تابدار مجید اور اس کو جو بیا زیر کرتے
مڑ شو نبی علیہ السلام کی جنازے لروان صفونه جوڑ دی حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ اتصلی علی المنافق یا رسول اللہ اید اللہ حبیبہ طول جندی تال تکلیف نہ در کری دی اس پہ تا جنازہ قیدہ سعادت اللہ ولی ورکے اتصلی علی المنافق دے منافق دید اللہ نبی ولی پی جنازہ کہیں نبی علیہ السلام ہوئی تھی عمرہ اللہ نن من کرے نو جنازہ بے کوما بظاہر خو کلمہ ویلا کنا دا خو منتب پتہ دا چی دشمنوں دے اسلام خو اللہ من کرے نیمہ حضرت عمر پر روایت کی دی پوری آلی چی دے نبی علیہ السلام لمن یونی صلاح چی اید اللہ نبی دشمن دیستاؤ دا اللہ دی ایماندارانو جنازہ پھر مکوا لیکن پیغمبر مخی تشو جنازی لجنازے اکڑلا فور اللہ قرآن نازل کو اللہ وہی وَلَا تُصَلِّ عَلَىٰ أَحَدٍ مِّنْهُمْ مَاتَ أَبَدًا وَلَا تَقُمْ عَلَىٰ قَبْرِهِ اے پیغمبرہ دنگل بات کدا سے مرتد مرشی نداغ جنازہ امکوا دا قبر دا پاس ہے وردرے گی ترکا قبر مندی بھی ہم ندرے گی دا منافق اللہ حضرت عمر اوخ کی روایات تو کدار اگر کی مفضل پر جڑا شوئے حضرت عمر اللہ ورلا اگر رائے نہ قرآن دے اور دا آگا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے چپا مسجد نبی کے پا 22 لاکھ مربع میل باندے اسلام پرچم لے راو کھڑے دے پا سومرز مکہ صبح ویسو جی دا 22 لاکھ مربع میل ستا ہوئی ہوئی دا خیم چی ستا ہوئی کہ کراچی یو عالم حساب لگول دے ویچی دا پاکستان عمرہ 15 ملکوں نے جوڑی سو پر دمر دنیا باندے دے اسلام خلافت حافظ او خالدہ دے چیدہ یو بادشاہ سفیر را روان دے دخوالا لوئی پالوان دے تورور سردہ مدینی تراغے وہی چی دار الخلافت کم دے سشی ہاں دار الخلافت اشتدے ہوگنا پارلیمنٹ ہاؤس کم دے وزیر اعظم ہاؤس کم دے وہ جب وہی محل بھائی تب پوچھنا کہ یہ یلتا ورشل یلتا ورشل وہ یہ سلیدہ سزد امیر المومنین دا کور تا پوچھ کو یہ وہ یلتا ورشل دسو کی گرزی راگے یہ کچھا انہیں پور دے اور تو امدائی پور دے وید اللہ بندگان زد تپوس کو ماد اسلامی حکومت سربراہ امیر المومنین اگر سڑے امدائی دے کرنے پور دروازے ٹکولا ہوئی پور نشتے باقی لئے تل دے وہ سوچ کی دے چی باقی لئے تخ لگی دے لئی دس روز آرو اور نوکر چاکر بناسی ولاڑی امیر المومنین بپلوئی دس روز رو تخبان دناسی بپدیس سوچ کی روانے باق لار گوری پیارا واپس شد باغنا بارے چاہتوئی چندم تخو امیر المومنین نشتے اگر تو آگا دے کرے اللہ بندہ گوری نہ آگا دے وچی دلری نمی اگت اللہ رام دے کسوی نو حضرت امیر المومنین آدادے سپلئی سر تیخی دی اور ملاستے بنی وجود غارمدی او بنی وجود باتے سورے دے پتغال کے پروتے وزلالم ماجو دم آوازوں کو دا سلام جس سنگا میں سلام آوازوں کو دے چرا پاسے و دا سے او قتل دا غصفیر دلاس میں ترارتا و شہور پی تمرا رو بیو تمرا دیشت اور دب دبائیوا دا کنا ترارتا و شاہ آگا یودم وچے اے امیر المومنین عدلتا عدلتا فأمنت
ونمت عدلت فامنت ونمت زخو نور نپوئیگم خودم رویما چی عدل دی قائم کو پا امن کشوی نبی غمود شوی عدل کی دا کمال دخوا چی عدل کوئی امن بھئی اور چی امن بھئی نبی غمود شوی اور چکنہ دغال نہیں نبیہ بدی دکان تر اتلس تالی لگولی اکور بدل خود ندار صاحب دکان روک لیو کماتی بچا چوکیدار بھئی بیا بدل سر بکر ہوئے گئے بخبر آپ دار خلیفہ وقت فاروق اعظم حال دے اولادی تو ہوئے جد جمعی روز دا حضرت عمر رضی اللہ تعالیٰ منبر تک خط لے گئے خطبہ ور گئی وی ایوہ الناس اسمعوا وعطیعوا وارے غمائتا چکے یو عام بانڈا کی راپا سے من لا نسمعوا ولا نطیع ناو رستا خبر آو نکوستا اطاعت حضرت عمر یودم پریشان شوئی چولی اید اللہ بندہ ولی اوی امیر المومنین جواب راکاوی فرن طول خلق العاور اطاعت پر غنیمت کی کپڑا راکلیوا دو گزا کپڑا دی ورکلیوا ما تم دو گزا کپڑا میلاو شویوا نو اے فاروق اعظم دو گزو کپڑوں نہ خود جامن تیاری گی او تا دا آگا جامی دا آگا کپڑی جامن اڑک لے دا معلوم ہے شو چتا فالتو اپستے دا زمان گستا سو برابر رسے دا حضرت عمر پڑھک جماعت کی ددی جواب ورکئی سنگ جواب ورکئی وہی جے خلقو زنور کو جواب وہی بچی عبداللہ ابن عمر پاس جواب ورکا عبداللہ ابن عمر پاسی ہوئی جے خلقو آو رہے طول تدود وگز میلاو شیوا زمان والد تبلار تم میلاو شیوا دوگز ماں تم میلاو شیوا خما اخبر دوارا گزا کپڑا پلار لورکلا چی پلارا تا امیر المومنین و جامعی رشتے زمانہ اور سر یوزے کا زمان گیا رسکی دنودا سے جامعت عرشوی کیسی سڑی تا سے عجیبہ و نختاری کی دا عجیبہ و نخلق صحابہ تم کھونا شوئے لگیا ہو سب اور رہی گو لادی تو گرے دا مدینہ منوری جج دے قاضی دے حضرت عمر رضی اللہ تعالیٰ مسجد نبوی کی سہن طرف تا دا حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ پورو دا نبی علیہ السلام تردے او دا غد پور نہ بگئی دا غی امبوبا دا جماعت پا سہن کرتا گئی چی باران بشو خلقو حضرت عمر تا شکایتو کو چی گورا دا پور دے چی باران چی نو دا اوگا چر ترازی جماعت سہن ترازی پڑاک کی لگی دا اوگا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ پاسی اولارا غنہ وغیرہ ہوئستا چی سنگے ہوئستا حضرت عباس رضی اللہ تعالیٰ خبر شو چی امیر المومنین زمان پورنا وغیرہ استلیدہ سیدہ لار ججلہ کیا لار ججلہ اگر تم پتا وقا چی دا آگا جج ندے چی دے وزیر اعظم نبیری سیدہ لار ججلہ وہی جے امیر المومنین زمان پورنا وغیرہ استلیدہ او بیائی داوی جی ماں پناوگی بانی پروانوا خدا نواغی امام الانبیاء وقت اللہ سنو لگولی نبی علیہ السلام وقت اللہ سنو لگولی او دو انصار صحابہ پی گواہان پیش کرد ادھا گواہان دی دو کو مخید اللہ نبی وقت اللہ سنو عدالت
فاروق اعظم راو کو وراث صفائی پیش کا حضرت عمر جی ٹول خبر واپس عدالت کے ولائی دے گتا وہی چیز جیسے قاضی سے چمدل سے خبر اللہ سنگا جی حضرت عباس رو دا گواہ ہم دی نبی آباد دی فیصلہ تنکہ دی فیصلہ بل پخبل کوما یہ سنگا یہ بس رازے طول راروان کرل خطہ تیار کرلا اور ناوگے دلور کرلا حضرت عباس لا میزو وقت ولارے تب زمان پہو گبانے خیج اور پاک اللہ سوے لگئے قسم دے پر سوچ کی نرازی دا خبر حضرت عباس ججر ماسو چلوی نا اس پہ کرے دا سے دیوال سر اللہ سنے لگولی دی حضرت عباس تو ابو باندے والار دے او پلاس کے اور لدا سے اولاس کے خٹ اور گئی حضرت عباس رضی اللہ تعالیٰ نبوری 22 لاکھ مربع میل خلیفہ کت والار دے او داغا پا ابو باندے حضرت عباس والار دے او ناوہ گئی لگئی لیا دے طول خلق دا منظر پوری دبا تماشا پوری کلچنا وگئی فٹ شلا حضرت عباس کا تراک پشوی اوزم خلق کو دوئے اے خلقو دا ہر سچی ماں اکڑل صرف دا انصاف حاصل اولو دا پارا صرف دا عدل مظاہرک اولو دا پارا دا ماں تم پتو چن دینا وگئینا دی منزگاروں تا تکلیف کی گی چی بارانی اس زمان اعلانو آورے چی دا عمر دا فیصلین تمرا متاثر شیرما اس بناو گئی ملوی کی گی بلکہ زمان طول کورما جماعت توقف کو زمان کورما طول مات کی دابو کو جماعت کی داخل دا خلق کی سالت اللہ دی در شانت ہے مول عمرہ آمین تو غلام خل کا مسکر کرنا الہی تو پھر ہم میں صدیق سا ایمان پیدا کر الہی تو ہم میں صدیق سا ایمان پیدا کر عمر فاروق جیسا کوئی جری انسان پیدا کر جہاں سے گم حیا ہو وہاں دم عثمان پیدا کر علی المرتضی شیر خدا کی آن پیدا کر عزیزانو در فاروق اعظم یکم محرم الحرام دے اللہ فمانزہ بلار دے صفون برابر شو سوہو صفوفکم واتنیو صفون برابر کرے مخشو یو ایرانی مجوسی ابو لؤلؤ فیروز مجوسی سنو گے ہاں ابو لؤلؤ فیروز مجوسی دیرہ پاسے او خنجر ورسر لے سنگ والمخشو حضرت عمر رضی اللہ تعالیٰ نباندے داس وارو کو جداغ کل میں کٹ کرلے اور بارشے فاروق اعظم ارتاوشو یو صحابی اللہ سوجو اور مخی کچھ گلو کا سلام گلے گل مکمل شو سنگ مل مکمل شو دے ظالم شاہ تا پساب کے نورم صحابہ شہید کری زخمین کری تل طول رسول اللہ فاروق اعظم زخمی ہے طبیبان ڈاکٹران راجم شویدی کچھ دوائی ورکی نو دوائی دو زخمونو نو بہر راوزی فاروق اعظم پوشو بداغا مقام کی چی وقت ختم دے یودم میں یہ خلقو زمان بچے راو قوالے عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ گئے وہی چی بچیا پمندہ ووشی ام المومنین حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ تبا اول زمان سلام ہوئے اور زمان سلام نپت بہت ہوئے دا عائشہ جو عمر دا آخری خواہش دے دا عمر آخری آرزو دے ستا کمر دا
پکار دے وہ عمر غواری جستا پا کمرہ کی ستا والد دفن دے حضرت فاروق و حضرت ابو بکر صدیق اور امام الانبیاء دفن شوے دے زما آخری ارمان دے چمال دا قبر زیدہ وہ مخواہ کرا کے دم آخری ارمان زیدہ کوئی بچی دا بنا ہوئی چی امیر المومنین امیر المومنین بنا ہوئی بچی عمر زکا لست امیر المومنین اليوم بزنن بات امیر المومنین میں پادشوے چکلا صدیقہ کائنات دا پیغام رسو حضرت عائشہ پجڑاشو او پجڑاشو دوئی ہوئی چی دازے خمازان لئی خیو چی زبد اپل خاون محمد رسول اللہ دا پلار سرا یو کو لگید کلچ مدینہ کی الزام لگے دلے حضرت عائشہ باندے منافقین دا بدکارے دا زنا الزام لگو لے اللہ اکبر غیرت مند ہوا ہو رہے دے امام الانبیاء کو زوجہ باندے چکل دا تومت لگی دلے یوم میں ایسو شوہ نبی علیہ السلام پریشان دے غمجن دے صحابہ راجہ مکڑ میٹنگ راجہ مشورے طول کینو نا یون تپوس کے جے خلقو زب پریشانے وہاں اشیرو علیہ مال مشورہ راکے سراکے نیو صحابی را پاسید وہی جستا دا کور والا مبارکی منگا بدگمانی نگو نبی علیہ السلام خوشحال شو حضرت علی نے تپوسو کو حضرت علی ہوئی صلح پرواہ کے عائشہ طلاق ورکا نور خریدی دی لیکن کلچ دا حضرت عمر نمبر آگئے نبی علیہ السلام ہوئی چھے عمر پاسا تم رائے راکے گنا تم مشورہ راکے گنا حضرت عمر ہوئی اید اللہ نبی دا مشورین مخی زمائے دو سوال دی گئے جواب راکا نبی علیہ السلام ہوئی سوال کوا حضرت عمر ہوئی چھے اید اللہ نبی اول سوال دادے چھے دا عائشہ نکاستا سر اچھا کرے دے نبی علیہ السلام ہوئی چھے اللہ کرے دے اللہ مالا خوخ کرے دا نبی علیہ السلام تو ہوئی دویم سوال زمان دادے دارا تو ہوا چھے ستاپ وجود باندے گندہ مچر ناستے ہو کن دینا ستاپ کپڑا باندے ستاپ مخ باندے مچ کینی ہو کن کینی مچ کے جنے دا پلیت گندہ مچ دا ناستے ہو کن دینا نبی علیہ السلام ہوئی زمان پو وجود پلیت گندہ مچ نکینی حضرت عمر ہوئی چھے دا خبر دا پلہ ہم نے قسمی عائشہ پاکدا کم اللہ چھے ستاپ بجر باندے گندہ مچ نہ برداشت کے نوادا ستاپ بستر گندہ خد سنگا برداشت کے سنگا چیتا پاک اندہ شانت عائشہ پاکدا اللہ اکبر دغچی ہوئی فوراں قرآن نازلی قرآن سوئی اللہ الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات الطیبات للطیبین والطیبون للطیبات چی گندہ خزی دا گندہ خلق دا پارگی او پاکیزہ خلق خزی دا پاکیزہ کسان دا پارگی زمان پیغمبر پاکیزہ دے دا خزوں صدا حضرت عائشہ دا دوئی احسان ہو گا نا تم رزمہ باندے اعتماد کر لے حضرت عائشہ ہوئی کہ پجی و قربان سرما فرض عمر لور کھڑے دے زوئے راگے چکلے ہوئی کہ بابا حضرت عائشہ ہوئی کہ ماں زوئے ورکڑے دے حضرت عمر بیا ہوئی کہ الحمدللہ زمان آخری ارمان پورا شو ہوئی چکل زمان ساوزی جنو بیا تی امتا پوسو کئی کہ دیشی جو اندیم زمان دا حیاء دا وجی ویلی زمان ساوزی خیر دے یوزلتنا بیا امتا پوسو اللہ یکم محرم الحرام فاروق اعظم شوئے دا عظیم انسان اللہ رب العالمین دی منگلت صحابہ و سلمین و محبت راکی اور دا وہ پا جن و پا نفس قدم در چلے دلو اور جن دم تیرولو توفیق راکی